أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. آمنت بالله صدق الله مولانا العظيم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریا ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے. بڑے ہی احترامات لائق میرے بزرگوں عزیز ساتھیوں، نہایت ہی احترامات لائق میری اسلامی ماؤں بہنوں، آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے موت دے حوالہ دے نال کچھ تذکرہ کرانگا. اللہ ذوالجلال کو لو دعا ہے رب کائنات مینو صحیح معنی اندر اللہ بیان کرن دی توفیق عطا فرما دے. میرے سمیت اللہ سبنا نو انہاں باتاں تے عمل پیرا ہون دی بھی اللہ توفیق عطا فرما دے. دنیا دے اندر مسائل تے بے شمار نے. چاہے او دین دا مسئلہ ہوئے، چاہے او دریاوی مسئلہ ہوئے، لوگاں نے ان دے اندر اختلاف کیتا ہے. اختلاف کرن والیاں نے نماز دے اندر بھی اختلاف کیتا ہے، وضو دے اندر بھی
اختلاف کیتا ہے اور اختلاف کرنے والے آنے نعوذ باللہ اس قرآن دے اندر بھی اختلاف کیتا ہے اور نہ منن والے آنے رب ذوالجلال دی ذات دے بارے بھی اختلاف کیتا ہے اور نہ ایمان لے کے آنے والے آنے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے بھی نبی ہون دا اختلاف کیتا ہے اور آخری نبی ہون تے بھی قادیانیہ نے اختلاف کیتا ہے اختلاف تے بے شمار نے حضرات واحد ایک مسئلہ ہے کہ جدے اندر اختلاف نہیں پایا جاندہ ہر انسان چاہے کسی بھی گروہ نال تعلق رکھن والا ہے کسی بھی مسلک دا کسی بھی مذہب دا وہ انسان اس مسئلے تے اختلاف نہیں کرتا کہ موت ایک ایسا مسئلہ ہے کہ جیندے تے کسی دا اختلاف نہیں اس واسطے موت پر حق کے کیونکہ رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ دنیا جہان دے لوگوں ہر چیز نے فنا ہو جانا ہے حضرات اگر کوئی باقی رہن والی ذات ہے اور میرے اور تواڈے رب دی وہ ذات باقی رہن والی ہے باقی ہر شے فنا ہون والی ہے اور اے مت سمجھا جائے کہ انسان دنیا تے آیا ہے اندہ مقصد کوئی نہیں اور رب ذوالجلال نے اس انسان نو مقصد دے کے بھیجے ہے وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا میں جنات انسانوں نو اس واسطے پیدا فرمایا ہے تاکہ وہ میری عبادت کر کے آ جان اور مکے والیاں نے اس بات تے اختلاف کیتا ہے انہاں کہا موت آنی ہے مگر موت تو بعد اٹھن تے دوبارہ زندہ ہونتے ہو یقین نہیں سن کرتے اور رب ذوالجلال دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے ایک آئے آن والا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول اے مکے دا کافر میرے آقا علیہ السلام دے کول آ جاندا ہے انہیں ہاتھ دے اندر ایک بسیدہ تے سکی ہڈی پھڑی ہے تے اپنے ہاتھاں دے نال اس ہڈی نو پور دا آندا ہے اس ہڈی نو پور دا تے توڑ دا آندا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया ते आके आंदा सोनिया तुसी जीवांदे हो कि मरना मर के दोबारा जिंदा होना मैनू ए ते दसो ना ए जेड़ी मेरे हाथ अंदर हड्डी है इनू दोबारा जिंदा करन ते कौन कादर है मैं सदके ते कुर्बान जावा रब्बे जुल जलाल ने आसमान तो कुरान नाज़िल फरमा देता अल्लाह फरमांदे ने कुल युही अल्लज़ी अंशअहा अव्वल मर्रा सोनिया एनू कह दे कि जेड़ा रब पहली मर्तबा पैदा करन ते कादर है और रब दूसरी मर्तबा भी ओ दोस्ता और रब बनान ते कादर है इंज समझ ले एक बंदा एक काम करदा पहला ओ काम करदा एक आप एक मशीन तैयार करदा एक इंजन तैयार करदा एक मशीनरी बनांदा पहला ते सोचदा है तेरी मेरी मिसाल है पहला ते बंदा सोचदा किसे इंजीनियर दे नाल राबता करदा पहला आप देखभाल करदा उनदी पड़ताल करदा फिर जाके उस चीज नूं मुकम्मल कीता जांदा उस मशीनरी नूं बना लैंदा ते जदों पहली दफा बंदा मुश्किल दे नाल ओनू जनाब मशीन नूं बनांदा ते दूसरी मर्तबा उनदे वास्ते बनाना बड़ा आसान हो जांदा है ओ दोस्ता ए ते तेरी ते मेरी मिसाल है पर मैं सदके जावा रब्बे जुल जलाल फरमांदे ने तूली जुल्लैला फिन्नहारी व तूली जुन्नारा फिल्लैल व तुखरिजुल हय्या मिनल मय्यित व तुखरिजुल मय्यित मिनल हय्य व तर्जुकु मन तशाओ बिगैरि हिसाब मेरा रब ते होवे जेड़ा दिन विचों रात लेके आन वाला मेरा रब ते होवे जेड़ा रात विचों दिन नूं चढ़ान वाला मेरा रब ते होवे जेड़ा मुर्दियां विचों जिंदा पैदा करन वाला मेरा रब ते होवे जेड़ा जिंदियां चों मुर्दा पैदा करन वाला ओ इस वास्ते आना ओ ते जात ओ जात कुल्लु मन अलैहा फान व यबका वजह रब्बिका जुल जलाल वल इकराम बाकी जात रहन वाली है ते अर्श वाले खुदा दी जात है बाकी हर शय ने फना होके रह जाना है ओ दोस्ता मैं फिर क्यों ना गा मैं ते इला उस ऐलान ओनू इला मन्निया मेरा इला ते ओवे जेड़ा फना नहीं होने वाला मेरा इला ते ओवे जिन्नों मौत नहीं आ सकती मेरा इला ते ओवे ओ दोस्ता जिदी कबर नहीं बन सकती आना रब ऐलान फरमा रहे ने अल्लाह फरमांदे ने अल्लाहु ला इलाहा इल्ला हुवल हय्युल कय्यूम मैं ओ रब्बा के जेड़ा हमेशा हमेशा जिंदा रहन वाला मैं ताकत वाला ते अल्लाह फरमांदे ने ला ताहुज़ु हुसीनतु वला नौम
हुक्म मेरा रब ते होवे जिन्हों ओंग भी नहीं आ सकदी। ओए पता ए लगा अल्लाह सूरह फुरकान च फरमांदे ने, अल्लाह फरमांदे ने, अल्लाह आंदे ने कि मैं ओ रब हय्युल्ला यमूत के जिन्हों मौत नहीं आ सकदी, हमेशा रहने वाला। ओ दोस्ता मैं एक ही बात समझाना चाहना, ओ हर चीज ने फना हो जाना है, हर चीज ने खत्म हो जाना है। अगर बाकी रहने वाली हो ते ओ रब्बे जुल जलाल दी जात बाकी रहने वाली हो। इस वास्ते आना इस दुनिया ते गौर ते करना, इस दुनिया ते बड़े बड़े आए, आदम आए ते चले गए, नूह नबी आए ते चले गए, और यूसुफ नबी आए ते चले गए, हूद नबी आए ते चले गए, और हजरत लूत आए ते चले गए। ते मौला बड़ी प्यारी गल फरमांदे ने, आंदे ने नबी वली और आलम फाजल, और नबी वली और आलम फाजल गुजरे ने चंग चंगेरे, और नबी वली और आलम फाजल गुजरे ने चंग चंगेरे। शागदा और बड़े भले, ओ शागदा और बुरे भले सब कीते ने कबरी डेरे, और लुकिया छुपिया मौत न छोड़े, लुकिया छुपिया मौत न छोड़े, ते जिथे होवे के रे, ओ पावे बरज बना महकम किले या कोट चंगेरे, ओ नसिया पजिया मौत न छोड़े, ते दारू मौत द न कोई, नेकी करो कमाओ तकवा, और नेकी करो कमाओ तकवा, बदला ले सो सोई। ए चार दिहाड़े कोयल वसा, ए चार दिहाड़े कोयल वसा, उड़ के तू जाना, ओ कर कुछ फिकर तू कबर क़यामत जिथे मौत ठिकाना, ओ कर कुछ फिकर तू कबर क़यामत जिथे नित ठिकाना। कुल्लु मन अलैहा फान व यबका वजह रब्बिका जुल जलाली वल इकराम। ओ दोस्ता अगर कोई बाकी रहने वाली जात है तो ओ रब्बे जुल जलाल दी जात है। जो बंदे नू पता लग गया कि ना नबी रहने ना मेरे वड्डे रहने और मेरा खानदान भी चला गया, ते दोस्ता फिर क्यों नहीं सोचदा अपनी जिंदगी दी तैयारी, फिर क्यों नहीं करदा और जरा गिरबान अंदर मुंह पा के सोचते सही ना। असा इना कदियां ते अपने वड्डियां दे जनाजे भी उठाए ने, असा इना कदियां ते अपने छोटियां दे जनाजे भी उठाए ने, असा इना कदियां ते अपने हमसायां दे जनाजे भी उठाए ने। ओ दोस्ता हर उठन वाला जनाजा इंसान दे वास्ते इबरत होया करदा है। हर उठन वाली मैयत जड़ी है ओ दोस्ता
دوستا تیرے میرے واسطے اللہ اکبر نصیحت ہے۔ او دوستا پھر بھی اسی موت نو یاد نہیں کر دے، میں صدقے تے قربان جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ او دوستا کون نبی ہے جن دی خطا بھی کوئی نہیں، میرا نبی او نبی ہے جن دا گناہ بھی کوئی نہیں۔ ایک دفعہ نا صحابی آمدے نے اینج اسی باہر نکلیاں تے نماز دا وقت ہو جاندا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نال مخاطب ہو جاندے نے۔ آقا فرماندے نے میرے صحابہ ایتھے پانی دا انتظام تے ہے کوئی نہیں، آمدے نے ہاں واقعی سونیا ایتھے پانی دا انتظام نہیں تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ نماز دا وقت آ گیا ہے، نماز دا ٹائم آ گیا ہے تے آقا علیہ السلام فرماندے نے نماز نہ پڑھ لئیے تے چند صحابی بول کے آمدے نے سونیا تھوڑی دیر اسی ٹھہر جانے اسی تھوڑا جا سفر اور کرنے ہو سکتا ہے تھوڑی دور جاواں گے سانو پانی مل جائے، اسی پانی تلاش کرنے ہو سکتا ہے پانی مل جائے، پر میں صدقے جاؤں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دی گفتگو سنی ہے، پر میرے آقا علیہ الصلوۃ والسلام پانی نہیں ملیا تے آقا علیہ الصلوۃ والسلام نے تیمم فرمایا تے آقا نے تیمم فرما کے آقا نے نماز نو ادا کر لیا ہے تے صحابہ حیران ہو گئے، آمدے نے سونیا اسی جاندے تے پانی ملی سکدا سی تے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ تہاڈی بات ٹھیک ہے پانی مل سکدا سی پر پئی وی تے ویکھو نا اسی پانی لبن تر دے اس تو پہلا کہ ساڈی موت آ جاندی اے ساڈی نماز رہ جاندی۔ او دوستا ذرا غور تے کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اپنی موت دی کنی فکر ہے، آقا نے موت دی فکر دے سامنے رکھیا اور وقت تے نماز نو ادا کیتا ہے، ایسا نہ ہے پانی تلاش کریے تے موت دا وقت آ جائے۔ او دوستا تو بھی کبھی سوچیا کہ نہیں سوچیا آئے کل آج اگر تو نماز فجر دی نہیں پڑھی او اللہ میری توبہ آج تے کئی ایسے کرانے نے او دوستا جڑے سیرے اٹھ رہی نہیں او جنہاں نو آ کے دودھی بیل دیندا ہے تے او نو جناب گھر والے نو اٹھاندا ہے، اللہ میری توبہ پر افسوس ہے جناب اے مؤذن اذان آمدا الصلاۃ خیر من النوم، ہائے مؤذن اذان دیندا ہے الصلاۃ خیر من النوم، او لوگو دنیا جہان دیو لوگو ایسا جناب نیند نالو آلہ نماز ہے پر ایسا سمجھے اے تے مولویاں دا کم ہے۔ او دوستا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی فکر ویکھ لے میرے آقا نو کنی فکر موت دیا، اللہ اللہ ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمان ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کولے گان والا آ جاندا ہے، آقا جی تشریف فرمان ہے تے آقا نو آ کے پوچھدا سونیا نبیاں مینوں اے تے دسیا جائے نا عقل والا کیڑا بندہ ہے، اج ویکھو نا میں کسے کول پوچھنا حضرت صاحب عقل والا بندہ کون ہے اے تم منو بھائی کئی مشورہ دیں گے آکھن گے قاری صاحب فلانا بندہ بڑا عقل والا ہے، ویکھو نا او اپنے دیہات چو آیا ایتھے آ کے انہیں کاروبار کیتا انہیں جناب کوٹھیاں بنا لیاں نے، او بندہ بڑا سیانا تے عقل مند ہے، کوئی آکھے گا حضرت صاحب فلانا بندہ بڑا عقل مند ہے انہیں سارے محلے نو سیدھا کر دیتا ہے، کوئی آکھے گا حضرت فلانا استاد بڑا عقل مند ہے انہیں اپنے شاگرداں دی تعلیم بڑی درست دیتی ہے، اللہ اکبر، کوئی آندا ہے جناب کسے دا باپ بڑا عقل مند ہے،
کوئی آمدہ کوئی پرے دا جناب کوئی ناظم تے چودھری اے محلے دا لیڈر جیڑا ہے اے محلے دا چودھری بڑا سمجھدار ہے او دوستان اے تے تیریاں تے میریاں گلاں نے اے تے تیریاں میریاں زباناں نے پر آویکتے صحیح نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد گج کے کہو صلی اللہ پہلا جے ماشاءاللہ سستی لے جے محمد صلی اللہ علیہ وسلم جمعے دے دوران حشاش بشاش ہو کے بیٹھیا کرو تے میرے آقا علیہ السلام نے فرمایا جمعے دے دوران گوڑے نہیں پھڑنے چاہیے گوڑے پھڑ کے جمعے دے دوران گوڑے پھڑ کے نہیں بہنا چاہیے نیند آندی سستی آندی ہے بقاعدہ منع فرمایا دوستو جمعے دا ایک ادب اور جناب مہذب طریقے نال ایدہ ایک طریقہ ہے کہ بندہ پوری توجہ دے نال حضور دا نام آئے درود پڑھیا جائے قرآن پڑھیا جائے سبحان اللہ کی جائے اللہ اکبر دوستا دنیا تے لوگ اینا کچھ کر دینے ہیں اونا نو جناب کوئی کنجر آئے گا تے باہر اگر نکلے گا نا تے انہوں آکھن گے ہاتھ للہ ہے تے میں اپنا آٹوگراف تے دینا او دے پیچھے لوگ پائی دے پھیر دینے اے دنیا دے تماش بین لوگ کتے پھول پہ سوڑ دینے کسے پیسے پہ سوڑ دینے کتے جناب جپیاں پہ پان دینے کتے اگیا ہو کے مل دینے او دوستا دین نال قادہ پیار جے او قرآن نال قادی محبت جے امام نال کنہ کو پیار جے او کدی پوچھیا جے کہ نہیں اللہ اکبر او اللہ کلو دعا کرو اللہ سنو دین دی سمجھ آتا فرما اللہ اکبر آج بس سمجھے ہے کہ بس مولوی ایویں ہی نے او دوستا جڑے شیطان دی طرف توڑ دینے آج جنہیں گان بجان والے نے آج جنہیں ٹول ٹمکے والے نے لوگ بڑے خوش ہوندے نے بڑا خوش کر دینے او دوستا او جہنم دے رستے پاندے نے الحمدللہ گناہگار اور ایسے امام ایسے خطیب اسی لوگ کنے خوش قسمت ہے او تسی بھی خوش قسمت الحمدللہ میں بھی خوش قسمت جڑے اس وقت ممبر تے لوگ بیان کر رہے ہیں او کڈے خوش قسمت نے او کنجر تے ڈوم جڑے نے شیطانی رستہ دکھان دینے او جناب جہنم دا رستہ دکھان دینے اسی جنت دا رستہ وکھانے ہیں سانو داد بھی کوئی نہیں دیندا اللہ امداد تے دور دی بڑی گل ہے خوشک جو ہے پر افسوس ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میرے صحابہ تواڈے جو عقل مند او بندہ ہے آقا فرماندے نے جیڑا اپنی موت نو یاد رکھدا ہے سبحان اللہ جیڑا اپنی یاد رکھو گے جڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے اللہ ذوالجلال دی قسم ہے اگر موت یاد آ جائے تے آگے اسی کسے نال دھوکا کر سکدے اگر موت یاد رہے اسی کسے نو گال نہیں کڈ سکدے اگر موت یاد ہوئے او دوست ہمسائے نو بندہ تنگ نہیں کر سکدا اگر موت یاد ہوئے او کوئی بندہ کسے نو ستا نہیں سکدا پر افسوس ہے وے آج تے تو تے میں ہر کوئی پھنے کھا بنیا پھر گیا آندہ میں بڑا عقل مندہ رب ذوالجلال دی قسم ہے او تغیر و تبدل ہو سکدا ہے او سورج جیڑا مغرب دی طرف چڑھ سکدا ہے پر میرے آقا دی زبان چو جھوٹ نکل سکدا اور نہیں نکل سکدا آقا نے فرمایا تواڈے وچوں عقل مند ہو بندہ فرمایا جیڑا اپنی موت نو یاد رکھدا ہے پھر کیوں نہ میں گاں میرے آقا علیہ الصلوۃ والسلام تے او نبی نے اگر قبر نو ویندے تے رونا شروع کر دیندے آقا جنازہ پڑھ دے تے رو رو کے پڑھاندے آقا آخرت نو یاد کر دے تے رونا شروع کر دیندے اللہ اللہ افسوس آج مسلمان اپنی آئے قبر نو بھی پول چکے ہیں اپنی موت نو بھی پول چکے آئے اور دوستا موت ایسا پیغام ہے اور موت نہیں ویندی اے اجے جوان ہون والا ہے موت نہیں ویندی اے دے اجے بچے چھوٹے نے اور دوستا موت نہیں ویندی اے دی اجے بیوی ہے جناب موت نہیں ویندی اے اجے جوان ہے اور موت نہیں ویندی
ویندی اے اجے دا کاروبار ٹھیک نہیں، موت نہیں ویندی اے اجے جناب پڑھدا جا رہا ہے، دی پڑھائی مکمل نہیں ہوئی، اور موت نہیں ویندی اے دی اجے منگنی ہوئی ہے، نکاح ہون والا ہے، اور موت نہیں ویندی اے دا سفر اجے بڑا دور دا ہے، اے دے کر دے کم بڑے دور دے نے، ایندا کر دا نظام چلان والا کوئی نہیں، پر رب ذوالجلال دی قسم ہے او موت اوے نا، اللہ فرماندے نے ما کان لنفس ان تموت الا باذن اللہ کتابا مؤجلا۔ موت ایک ایسا پیغام ہے، اللہ فرماندے نے وقت مقرر ہو چکے ہے، اے موت دا وقت مقرر ہو چکیا ہے، اللہ اے آگے رہنا ہے، آویز صحیح نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے کہ آقا علیہ السلام فرماندے نے ایک دن آقا تشریف فرمانے تے حضرت داؤد علیہ السلام دی گفتگو فرما رہے نے، تے ذرا توجہ کرے آجے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ حضرت داؤد علیہ السلام اے بڑے غیرت مند سن، بڑی حیا والے پیغمبر سن، او دوست پتہ کنی کو غیرت سی، ذرا توجہ کرے آجے میرے آقا علیہ السلام فرماندے نے حضرت داؤد علیہ السلام جدو اپنے گھر وچوں انج باہر نکل دے تے اپنے گھر دے سارے دروازے بند کر دیندے، اینے دروازے جننے بھی دروازے نے سارے بند کر دیندے تاکہ باہر والا اندر نہ جا سکے، اندر والا باہر نہ آ سکے۔ انجینا ایک دن حضرت داؤد علیہ السلام انج اپنے گھر دے دروازے بند کر رہے ہیں، باہر کیتے سفر تے جان دا ارادہ ہے، بازرا توجہ نال سنیا جائے، او دوستا موت نہیں ویندی کہ کس ٹائم آنا ہے، او موت دا فرشتہ ہر وقت مقرر ہے، انہیں اللہ دے حکم دا انتظار کرنا ہے۔ حضرت داؤد علیہ السلام نے انج سارے دروازے گھر دے بند کیتے نے تے انج باہر آ جاندے نے تے اچانک ایک جناب بندہ نمودار ہو جاندا ہے، سین وچ ایک بندہ سامنے آ جاندا ہے تے گھر دے اندر بیوی کلی ہے تے اے جناب انسانی شکل وچ آن والا موت والا فرشتہ اینڈ سین دے وسط وچ کھڑا تے نہ اگے ہوندا نہ پیچھے ہوندا، نہ قدم چوکدا نہ اگاں نہ پیچھے کردا، اے جناب فرشتہ کھڑا ہے، اللہ اکبر، تے اے جناب بیوی آندی ہے تو کون ہے، اے بیوی بول کے آندی ہے تو کون ہے تے کتھوں آیا ہے، تے اے فرشتے ہن انسانی شکل تے بنے ہیں، انہیں آکھیا داؤد کتھے گئے نے، انہیں آکھیا داؤد باہر گئے نے، اللہ اکبر، اینی گل پوچھی ہے آندا میں داؤد نو ملنا آیا، اللہ اکبر۔ دوستا جتھے وقت مقرر ہوئے فرشتہ اوتھے ہی آندا ہے، اور جتھے بندے دی زندگی دا ٹائم لکھیا ہوئے موت اوتھے ہی آ کے رہنی ہے، اللہ اکبر۔ تھوڑی دیر گزر دی ہے تے جناب حضرت داؤد علیہ السلام انج اپنے گھر وچ آ جاندے نے، آ کے دروازے کھولے نے تے سامنے ویکھیا ایک بندہ کہ جناب جان نہ پہچان تکے دا مہمان، حضرت داؤد علیہ السلام نے ویکھیا ایک بندہ سین دے وسط وچ ایک بندہ کھلوتا ہے تے حضرت داؤد بڑی غیرت والے، او جڑا غیرت والا ہوندا ہے اونوں ایمانی جذبہ بھی ہوندا ہے، اللہ کولو دعا کرو اللہ سانو غیرت پیدا فرمائے۔ اسی تے کوئی برائی ویکھ کے ساڈے جے نہ اس بھی غیرت تے اوندی کو نہیں اوندی چپ کر رہے نے، ایمان دی حالت جو ہوئی اللہ کو دعا کرو اللہ سب نے ایمان دی دولت نصیب فرمائے۔ حضرت داؤد علیہ السلام یعنی کھڑے نے تے جناب اے فرشتہ انسانی شکل چ آن والا حضرت داؤد آندے تو کون ہے تے جواب سنیا جے فرشتے دا، اے آندا میں اوواں جڑا بادشاہاں کولوں نہیں ڈردا، میں اوواں جڑا بادشاہ کولوں نہیں ڈردا،
اینی گل کیتی حضرت داؤد سختی نہ بولے انہیں اینی گل کیتی انہیں آکھیا میں ہوواں اللہ اکبر اچھا تو ہو میں انہیں آکھیا میں اللہ دے حکم دے نال اللہ دا فرشتہ آ گیا انہیں آکھیا کی لینا آیا حضرت داؤد فرماندے کیویں آیا اے میں اللہ دا پیغام لے کے آ گیا میں تہاڈی روح قبض کرن واسطے آیا او یقین جانو حضرت داؤد علیہ السلام اسے پیراں تے کھلوتے نے تے آکھیا اگان گل کیتی ہے تے پوچھیا اگاں جا کے بیٹھے نہیں جدو آکھیا نا کہ اللہ دا حکم آیا میں تہاڈی روح قبض کرنے واسطے آیا تے حضرت داؤد علیہ السلام نے حکم جاری فرما دیتا ہے کھلوتیاں دی روح پرواز ہو جاندی ویکھ لو او نبی دنیا تے نہیں رہے تے اسی کس باغ دی مولیاں اس واسطے اپنی موت دی تیاری کریا کر میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگر پوری زندگی تے غور کیتا جائے تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو بھی موت دی تیاری کروائی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آپ بھی موت دی تیاری کی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹیاں دی اور تربیت کی تھی موت دی تیاری تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے اور رہندی دنیا والے لوگاں واسطے اس بات دا پیغام لے کے آئے اور دنیا جہان دی لوگوں تو ساتھ دنیا تو چلے جانا موت دی تیاری کر لونا اللہ اکبر اس واسطے دوستا اے دے اندر شک کوئی نہیں جڑا آیا انہیں جا کے رانا ہے پر افسوس آج بندہ آندہ ہے میں بڑا کامیاب ہاں میں دنیا تے دولت نو کمایا میں دنیا تے فن نو حاصل کیتا ہے میں بڑا ماسٹر ہاں میں بڑی ڈگری والا ہاں میں بڑا کامیاب ہاں او دوستا جنوں حضرت صاحب جناب خوبیاں والا کہہ دیں کامیاب کہہ دیں جنوں میں گناہگار کامیاب آکھاں او دے اندر شک ہو سکدا ہے پر رب ذوالجلال دی قسم ہے جنوں عرش والا خدا کے او دے اندر شک ہو سکدا او جنوں رب خدا کے کامیاب ہے او دے اندر شک نہیں ہو سکتا اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز اللہ فرمان دینے اے ہر ایک تے موت دا پیغام آ کے رہنا ہے تے قیامت نو سارے دا حساب ہو کے رہنا ہے تے اللہ فرمان دینے جدا حساب اچھا نکلیا اللہ فرمان دینے او جہنم تو بچا لیا گیا اللہ کو دعا کرو اللہ سارے نو جہنم دی تتی ہوا بھی نہ لائے وہ ہولی آندے میں اپنے واسطے نہیں آکیا اللہ سارے انو جنت الفردوس عطا فرمائے ٹھنڈے نہ بیا کرو کیونکہ میں آپ ٹھنڈا نہیں اس واسطے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ جہنم تو بچا لیا گیا میں صدقے جاواں اور میرے آقا کنی موت دی فکر کر دے سن تے بعض دفعہ صحابہ آمدے نے دوستا توجہ میرا کرو صحابہ آمدے نے کہ کوئی جنازہ چکیا جاندا نا انج جنازہ اٹھایا جاندا تے جناب لوگ قبرستان دی طرف لے کے جاندے تے آقا پوچھ دے اے بندہ مسلمان نے کہتے کافر ہے تے صحابہ اگر دس دے نہ سونیا نبیا اے بندہ کافر ہے تے اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اس دے موت دے غم دی وجہ تو روندے تے آقا پریشان ہو جاندے اے اللہ اے دنیا تو گیا اے تے موت آئی ہے پر جہنم چ گیا ہے میرے آقا نو اتنی پریشانی ہوندی آقا دی زندگی چ اگر کسی کافر دا فاسق فاجر دا جنازہ اٹھایا جاندا تے آقا روندے دوستا سی کنا کو اج میت تے رو کے بعد چ کوئی نماز نہیں کوئی سبق نہیں اللہ اکبر او دوستا
اے تے دنیا دا ہیر پھیر ہے، اے تے جناب دنیا ایک متاع ہے، ایک دھوکھے دا سامان ہے۔ او ایتھے جنیاں مرضیاں ڈگریاں حاصل کر لو، او جننے مرضی نمبر لے لو، اللہ ذوالجلال دی قسم ہے اگر قرآن چو پاس نہیں تے کامیاب ہو سکدے۔ اللہ اکبر، او جتنا مرضی بندہ علم حاصل کر لے اگر عمل نہیں تے کامیاب ہو سکدے، نہیں ہو سکتے۔ اللہ اکبر، او جے بندے نو پتا ہوئے نماز دا تے نماز پڑھے کوئی نہ، بندے نو صدقہ خیرات دا پتا ہوئے تے ادا کرے کوئی نہ، او بندے نو ساری تعلیم بھی ہوئے، اللہ اکبر، پھر بھی عمل نہ کرے تے کڈے افسوس ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے جیڑا جہنم کو بچا لیا گیا، اللہ دے نبی فرماندے نے فمن زحزح عن النار وادخل الجنہ، اللہ سب نو جنت الفردوس عطا فرمائے۔ اللہ جی میں مسجد سے جمع، اللہ اسی طرح جنت اندر جمع فرما۔ اللہ اکبر، فرمایا جیڑا جنت اندر داخل ہو گیا، فرمایا فقد فاز، او بندہ کامیاب ہو گیا ہے۔ او دوستا میں پھر کیوں نہ کہاں، او اس وقت بندہ ہو کامیاب ہے کہ جڑا اس ٹائم جنت اندر موجود ہے، کیونکہ رب نے فرمایا ہے کہ جڑا بندہ کامیاب ہو گیا جنت اندر چلا گیا وہی انسان کامیاب ہے۔ اس واسطے اپنی زندگی دا مقصد سمجھ لے، اور دوستاں اسی تے دنیا تے آ کے اپنے مقصد نو بھلا بیٹھے ہاں، پر میں صدقے جاواں رب ذوالجلال نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر جا کے نا سورہ ملک دی اے جناب دوسری آیت کھول لیا جی، تیرا ترجمہ جیڑا بھی تواڈے کول ترجمہ جا کے پڑھ لیا جی، انشاءاللہ بنجر زمین بھی تازہ ہو جائے گی، ایمان دی دولت نہ انشاءاللہ بھر جائے گی۔ اللہ پتہ ہے کی فرما رہے ہیں، اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرماندے نے میں موت دا اپنے انساناں تے سلسلہ اس واسطے پیدا فرمایا، اللہ ان دی کی وجہ ہے، اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات، موت تے زندگی دا معاملہ اس واسطے بنایا، اللہ فرماندے نے لیبلوکم ایکم، میں دیکھنا اے چاہنا کہ کیڑا بندہ میرے کول آندا ہے تے اچھے عمل لے کے آندا ہے، کیڑا بندہ آندا ہے ایکم احسن عملا، اچھے عمل لے کے آندا ہے، وہو العزیز الغفور۔ اللہ آمدے نے میں ویکھنا اے چاہنا کیڑا بندہ آندا ہے تے اچھے عمل لے کے آندا ہے۔ او دوست آج دنیا دی دوڑ ہے، آج بندہ آندا ہے ایک نے دکان بنائی ہے میں دے تو ڈبل بنانی ہے، ایک آندا ہے نے کارخانہ بنایا ہے، اے آندا ہے میں ڈبل فیکٹری بنانی ہے، اے آندا ہے دی دنیا تے بڑی دولت ہے میں بھی اپنا نام چمکانا ہے، پر میں صدقے تے قربان جاواں جدو اے ایت قرآن دی میرے سامنے آندی ہے، اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا دے صحابہ میری اکھاں دے سامنے آ جاندے نے، او میرے نبی دے صحابہ دنیا دی دولت واسطے محنت نہیں سن کر دے، میرے آقا دے صحابہ محنت کر دے سن تے نیکیاں دے اندر محنت کر دے سن، نیکیاں دے اندر محنت کر دے۔ اللہ اکبر، میرے آقا علیہ السلام دے صحابہ محنت کر دے تے نیک اعمال دے معاملے اندر محنت کر دے۔ اللہ اکبر، آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا نا تے آقا نے فرمایا اے بندہ جنتی ہے، کی فرمایا اے بندہ جنتی ہے، تے صحابی پریشان ہو گئے، اسی بھی وہی عمل کرنے ہیں جیڑا اے کردا ہے، پتہ نہیں کیڑا ایسا عمل ہے جیڑا اے الگ کردا ہے، باقاعدہ ہے کہ صحابی نے مہمان دے ول رہ او جا کے سارا معاملہ ویکھیا، ایسا کوئی عمل نظر نہ آیا، انہیں آکھیا میں 3 دن تک تواڈے گھر مہمان رہا
تے آقا نے تانوں جنتی آکھے ہے تے میں ویکھیا ہے کہ کوئی ایسی چیز مینوں نظر نہیں آئی. انہیں آکھیا اچھا میں تین دس دینا. انہیں آکھیا جدو میں رات نو سونا میں اپنے دل وچوں ہر کسی دا بغض مکا کے سونا, ہر کسی دا بغض مکا کے سونا. میرے دل دے اندر کسے واسطے نہ کوئی بغض ہے, میرے دل دے اندر نہ کسے واسطے کینہ ہے, میرے دل دے اندر کسے واسطے کوئی حسد نہیں. آندا میں رات سونا تے اپنے گناہاں دی معافی مانگ کے رب کو سونا. اور ویکھ لے او نبی دے صحابہ اگر کوئی دنیا تے آقا نو جنت دی بشارت دیندے تے او دا پیچھا کرتے اے کیڑا ایسا عمل کردا ہے. او خدا را اس واسطے سوچیا کر اگر تیرا ہمسایہ نمازی ہے تے سوچیا کر اگر اے محنت کردا پیا میں بھی نماز پڑھا کراں. اگر تیرا ہمسایہ نیک ہے او دا رنگ پھڑیا کر تاکہ تو بھی نمازی بن جائے, تو بھی دیندار بن جائے. اس واسطے موت ایک اٹل فیصلہ ہے. او دوستا موت نہیں ویندی کہ کس وقت کس ٹائم آ جانی ہے. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں تے موت دا وقت قریب ہے. او دوست غور دے کرنا گھر دے اندر کافی طبیعت خراب ہے تے اپنی چارپائی تے لیٹے نے تے پیاری بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے ابا جان دے کول بیٹھیاں نے تے آندیاں نے ابا جان تہاڈی تکلیف تو میں بڑی پریشان ہاں, اللہ تانوں شفا عطا فرما دے. تے نال فرماندے نے اللہ اکبر. ادھر حضرت ابوبکر فرماندے نے نی بیٹی پیاری ہے دکھ نہ کر غم نہ کر. تے بیٹی کول بیٹھی ہے تے حضرت ابوبکر صدیق میں صدقے جاواں کون ابوبکر صدیق نے میرے آقا نے فرمایا اگر ستاریاں تو ود کے اگر کسے دیاں نیکیاں نے تے ابوبکر صدیق دیاں نے. سبحان اللہ سبحان اللہ. کون ابوبکر صدیق ہے؟ اور سفر دا ساتھی ابوبکر صدیق ہے. کون حضرت ابوبکر صدیق نے غار دے ساتھی ابوبکر صدیق نے. کون ابوبکر صدیق ہے؟ میں صدقے داں او ہجرت دی رات ساتھی ابوبکر صدیق ہے. کون ابوبکر صدیق ہے؟ غم دی کڑی دے اندر ابوبکر صدیق ساتھی ہے اور خوشی دے عالم دے اندر صدیق ساتھی ہے. میں صدقے جاواں او جس معاملے اندر بھی ویکھیں گا ایک نبی ایک پہلا نمبر نبی دا ہوئے گا دوجا صدیق دا ہوئے گا. میں پھر کیوں نہ کہا دنیا تے میرے نبی دا پہلا نمبر مصلی تے دوجا صدیق دا صدیق دا. میں گل مک دی مکاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ تے آخری وقت دے تے اپنی پیاری بیٹی صدیقہ نو فرماندے نے نی عائشہ پیاری اج دن کیڑا تے اما جی فرماندیاں نے اے میرے ابا جان اج سوار دا دن ہے. اللہ اللہ. او دوستا یاد رکھی میرے آقا دی عمر بھی 63 سال ہے تے صدیق اکبر دی عمر بھی 63 سال ہے. ہاں میرے تاریخ اندر ملتا ہے کہ ابو بکر نے زندگی اندر گناہ نہیں کیتا, میرے مصطفیٰ نے بھی گناہ نہیں کیتا. کلمہ پڑھن تو پہلا میرے صدیق نے شراب نہیں پیتی. سبحان اللہ. اتنی پاک زندگی. میرے آقا بھی دنیا تو سوار نو گئے تے ابو بکر بھی سوار نو دنیا تو گئے. اللہ اکبر. حضرت ابو بکر فرماندے نے بیٹی ہے گھر دے اندر کوئی چادرہ ہے نے تے بیٹی آندی ہے ابا جان گھر دے اندر چادراں تے کوئی نہیں. ہائے میں صدقے جاواں اے کون ابو بکر صدیق نے جنہاں دا کاروبار کپڑے دا کاروبار. آج کوئی دکاندار ہوئے نا او دے کول دکان تے کوئی اچھی چیز آ جائے تو پہلا گھر واسطے سامدا ہے. انجی ہے نا, پہلا اپنے گھر واسطے سامدا ہے. واہ صدیق تیری صداقت تو قربان جاوا.
अपने घर वास्ते कोई कपड़ा नहीं सांभिया, अपनी मैयत वास्ते अपने कफन वास्ते कोई कपड़ा नहीं सांभिया। हजरत अबू बकर सिद्दीक फरमांदे ने नहीं बेटीए प्यारी है, चल कोई गल नहीं, अगर घर विच कपड़ा नहीं ते इंज कर आ जेड़ियां पुरानियां 3 चादरां ने इन्हां नूं तू धो दे, इन्हां नूं साफ कर दे, अब्बा जी की बन जाएगा। हजरत अबू बकर फरमांदे नहीं प्यारी है, अगर तेरे बाप दे अमल अच्छे होए, अगर तेरे बाप दे अमल चंगे होए ते अल्लाह नवियां चादरां भी अता कर देगा। अल्लाहु अकबर। दोस्ता क्यों नहीं मौत की तैयारी करदा? ए ते ओ अबू बकर ने जिन्हां नूं दुनिया ते जन्नत दी बिशारत मिली आ, ओ दोस्ता सी किस बाग दी मूलियां। अल्लाहु अल्लाह। ते मैं फिर क्यों ना गा, ओ जद मिट्टी दे खडौने ढह जाना, ओ जद मिट्टी दे खडौने ढह जाना, रूह उड़ जानी बुत रह जाना, ओ एहो कहंदे आ कबरां नूं लै जाना, पढ़ो ला इलाहा इल्लल्लाह, ओ लै वेख शामा ओ पै गईयां, ओ लै वेख शामा पै गईयां, ओ तू टुर गया यादां रह गईयां। ओ की पता सी ए जनाब इकबाल दी फैमिली नो, ओ यूसुफ टाउन दे अंदर रहन वाले नू की पता सी अज असी जनाब अपनी दादी दी जनाजा पढ़न वास्ते जा रहे हैं, अपनी दादी वास्ते जनाजा पढ़न वास्ते जा रहे हैं, अपनी दादी दी अजियत वास्ते जा रहे हैं। पर की पता सी अज रात आए जनाब असां अपनी दादी दा मुंह ते नहीं वेखना, रात दे अंदर साडी जनाब मौत दे नाल मुलाकात हो जानी है। ओ दोस्तां जरा गौर ते करना, ओ ना मेरे वीरां नू पता हुंदा, ओ नहीं उस मेरी मां नू पता हुंदा, ओ ना बच्चियां नू पता हुंदा, ओ ना दे बाप नू पता हुंदा, ओ ना दे जवाई नू पता हुंदा। अज असी सुबह निकल रहे हैं ए जनाब रस्ते दे अंदर, ए ते दुनिया दा सफर जेड़ा आए साडे अपने घर दे अंदर पूरा होना है कि नहीं होना। उन्हां नू सी अपने घर दे अंदर जा रहे हैं, और दोस्ता इंजी दुनिया दा सफर शुरू हुंदा है। अल्लाहु अकबर। उन्हां नू की पता सी आए असां ते अपने घर दे अंदर उत्थे पहुंचना है कि नहीं पहुंचना, आए रस्ते दे अंदर ही मौत आ जानी है। ओ दोस्ता फिर मैं क्यों ना का कुरान कहंदा है मा काना लिनफ्सिन अंत मौता इल्ला बिइज़्निल्लाह किताबम मुअज्जला। और मौत एक बहाना बन दिया, मौत एक बहाना, एक लम्हा भी अगे पीछे नहीं हो सकती। इस वास्ते तैयारी करया कर मौत दी। और पता नहीं जेड़ी गड्डी च तू बैठा है इस गड्डी चो जिंदा बाहर निकलना भी नसीब होना है कि नहीं। पता नहीं जिस कमरे च तू सुता है ओ तू दोबारा जिंदा उठना भी नसीब होना है कि नहीं। ओ पता नहीं मस्जिद चो बाहर जिंदा जाना है नसीब होना कि नहीं। अल्लाह मेरी तौबा। इस वास्ते मौत की तैयारी करया कर, मौत नू सामने रखिया कर। मैं फिर क्यों ना गवा, ओ ते अपने गमी वास्ते जा रहे स, पर ये नहीं सी पता ये सारे मुहल्ले वास्ते गमी बन जाएंगे। ये नहीं सी पता ये सारे लोगों दियां हावां बन जान, परेशानी दा समान बन जाएंगे। ये सारे लोगों दा दुख बन जाएंगे, लोगों दियां सिसकियां बन जाएंगे। तुसां वेख्या जदों जनाब 8 मैयतां इत्थे पहुंचियां, अल्लाह मेरी तौबा, यूसुफ टाउन दे अंदर कोहरा मच गया। उन्हां क्या सुबह ते चंगे पले गए स, पता नहीं की बन गया है, किंदी नजर लग गई। ओ दोस्ता इस वास्ते उस वक्त तो पहला ना सोचिया कर मैं अजे जवाना, ना सोचिया कर मैं अजे बच्चा वां, ना सोचिया कर अजे मेरी शादी नहीं हुई, ना सोचिया कर मेरे अजे बच्चे नहीं हुए, ना सोचिया कर मेरे अजे बड़े कम ने। और सब तो पहला सोचिया कर ते अपनी मौत नू सोचिया कर।
اللہ صاحب نو موت یاد رکھن دی توفیق عطا فرما دے تے فرماندے نے لے ویکھ لے شاماں پہ گئیاں او تو ٹر گیا یاداں رہ گئیاں لے ویکھ شاماں پہ گئیاں تو ٹر گیا یاداں رہ گئیاں ڈاڈیاں تقدیراں لے گئیاں پڑھو لا الہ الا اللہ او جگ فانی اس نو چھڈنائی جگ فانی اس نو چھڈنائی جو بیجیں گا ہوئی وڈنائی او جو بیجیں گا ہوئی وڈنائی او سر پیاں پتا پھر لگنائی پڑھو لا الہ الا اللہ آج اس کرنو ٹر چلیا تو اج اس کرنو اج دو جنازہ چکیا ہوندا تے آندے نے اس کرنو ٹر چلیا تو جتے جا کے رہنا کلیاں تو ہے جتے جا کے رہنا او بیوی نو کی پتا سی اج رات اساں کڈیے کل میرا خاوند قبرستان چ ہوئے گا ماں نو کی پتا سی اج رات ماں پتر کٹھیاں دوویں کل قبرستان چ ہوواں گے اللہ اکبر آندے نے اج اس گھر نو ٹر چلیاں تو جتے جا کے رہنا کلیاں تو ایویں دل لایا ہی چلیا تو پڑھو لا الہ الا اللہ آندے نے خالی آندے نے بیڑا نیکیاں دا بننا ہے او بیڑا نیکیاں بننے لانا ہے ان بڑا بیڑا نیکیاں بننے لانا ہے میرے آقا نے بھی فرمایا سی بیٹی اے نا کہ میرا باپ نبی ہے اوتھے کام آن گے تے عمل ہی کام آن اللہ اکبر آمدے نے بیڑا نیکیاں بننے لانا ہے خالی آیا خالی جانا ہے اوٹھے دولتاں کم نانا ہے او پڑھو لا الہ الا اللہ تے گل سمجھی آجے اے ویلا سب تے آنا ہے اے ویلا جڑے آئے ہو سارے مٹی دیاں ٹھیریاں وہ اور سارے اج نے آئے ہو اے سارے قبرستان دیاں نشانیاں آئے ہو دوستا ایک ویلا سی نہ میں سا ایک ویلا سی نہ تو سے اور ایک ویلا آن والا نہ میں ہونا نہ تو سا ہونا تے لوگاں نے ساڈے کولوں ٹھیریاں تو لنگ جانا پتہ لگنا کوئی نہیں تے آمدے نے اے ویلا سب تے آنا ہے او ویلا سب تے آنا ہے مزمل موت نے پھیرا پانا ہے تے گل سمجھیا جے جیڑا دن چڑھیا او جیڑا چڑھیا دن او جیڑا چڑھیا دن ڈوب جانا ہے پڑھو لا الہ الا اللہ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون سبحان ربک رب العزت